بیبے والے کپڑے۔ بیبے والے، ہاں۔ کپڑے۔ بیبے کپڑے۔ حرم نے بیبے کپڑے پہنے ہیں۔ یہ دیکھو جی، ہماری حرم نے نا فراک، بیبے کپڑے پہنے ہیں، فراک نئی لے کے آئے تھے تو وہ پہنی ہے۔ امی نے۔ امی لے کے آئی تھی۔ ہاں۔ عاصمہ جی بنا رہی ہے سبزی ہلکے ہلکے ہلکے۔ اور گاجراں، آلو لے آئے، کلے آلو گاجراں ہی پھر؟ ہاں جی، آلو گاجراں ہی۔ میری مرضی سی گوبھی وی نال لین دی تے گوبھی نہیں سی ہے۔ ہاں، گوبھی وچ پا لیندی، تھوڑی لگدی پئی۔ انگل کوئی پئے گا، ہتھ ہوندا پیا؟ بس اسے طرح ہی آ، ہجے لگی دیاں آہستہ آہستہ۔ ہاں، دوائی تے لانی۔ نہیں ہو رہیا۔ اچھا، تے درد تے پچھوں تاں کھچ پیندی ہے نا؟ آہ درد بہت زیادہ ہے، تے نال ہے تے بانہہ چ وی نال درد ہے، ایہہ ہتھ دی وجہ توں۔ ہاں جی۔ جی ہاں بہن بھائیو، جس طرح وی چلدا پیا، اور کل والی ویڈیو میں کہن ڈیا کہ 1K subscriber ہو گیا اور بچیاں نوں کوئی چیز چوز کھوانے آں اور بچیاں دی دعاواں ہوندیاں نیں، بچے دعاواں کردے آ۔ کہندا ہوندا زامن کمال، پاپا جی ساڈا چینل جدوں چل جائے گا، فیر جدوں ساڈا صحیح طرح ہو جائے گا، تے فیر اسیں ایہہ کراں گے، فیر اوہ کراں گے۔ میں اچھا پتر دعا کریا کرو، دعاواں کردے نیں، میں دعا کریا کرو چل جائے۔ فیر اسیں گھر وی نواں بناواں گے اسیں، اوہ فیر ایویں کراں گے۔ اوہ بچیاں نوں اپنے ذہن دی ہوندی ہے، بابا جی میں گڈی لیاواں گا، میں اوہ سائیکل ہی لیانی ہے۔ میں اچھا تہانوں لیا داں گا۔ تے چلو جی، لے کے آنے آں کوئی چیز۔ سوچی پئے آں کہ عاصمہ دا کیک کہن ڈئی، چھوٹا جیہا کیک لے آؤ۔ کدے کدے ہوندا ہے وی کھان واسطے نا، تے کیک کھان واسطے ایتھوں دکان توں لیاندے 10-20 والا۔ نہیں لین جانا، میں وی جانا تہاڈے نال۔ کی؟ تسی کلیاں نے نہیں، نور کور جانا لین واسطے۔ لے لو۔ تہاڈے نال جانا ہے۔ توں اوتھے کدے آنا یار، میں لے آنا جا کے۔ میں وی جاواں گی۔ ہاں۔ ہاں جی۔ توں وی جا۔ میں وی جاواں گی تہاڈے نال لین واسطے۔ اچھا، تے نہیں، اوتھے نکا جیہا وی لیانا سی، میں سوچی پیا وی کی لیانا، میں کچھ نکا لیاؤ، بھاویں وڈا لیاؤ۔ کوئی گھر چیز ہور، آٹا اوٹا لے آواں گے، ہور کوئی چیز لے آواں گے۔ آہو۔ چک کے نہیں لے کے آنا۔ چک، آہو، چک کے لیا کے آنا۔ نہیں، میں رکشے نال بنھ لیاواں گا رکشے تے۔ رکشا تہاڈے کول ہے تے میں وی جانا تہاڈے نال۔ اور بھائی، ایک گاجر نہیں ابھی کھانے والی، پتہ نہیں کون سی گاجر ہے یہ، میرے کو ذائقہ ہی نہیں اس کا۔ ابھی کھانے والی نہیں آئی ہے، یہ پکانی ہے ابھی۔ ایہدا پکان دا ہی پتہ نہیں کیہو جیہا مزہ آنا ہے۔ ہاں، ایہہ وی رہن دو، رہن دو۔ میں گل کر رہیا سی کہ 1000 سبسکرائبر ہو گیا، خوشی ہوندی ہے ویسے۔ اور خوشی ایہہ ہوندی ہے کہ چلو 1000 سبسکرائبر ہو گیا، 4000 گھنٹہ وی ہو جائے گا، 4000 گھنٹہ ہوئے تے چینل مونیٹائز ہو جاندا ہے۔ باقی ہلے اوہ صحیح طریقہ دے نال نا یوٹیوب اتے کوئی پیسہ اگر کمانا یا کرنا ہے، اور اوہ 4-5 ہزار ویو آندا ہووے، گھٹ توں گھٹ 10,000 یا 15,000 ویو آندا، فیر تھوڑا بہتا گزارا شروع ہوندا ہے۔ اور سبسکرائبر 20,000 دے وچ، 10-20 ہزار سبسکرائبر جدوں ٹپے نا، فیر بندہ کہندا تسلی ہو جاندی ہے کہ چلو ہن جیہڑا نا اوہ۔ باقی 1 لکھ سبسکرائبر یا 50,000، 1 لکھ سبسکرائبر ہوئے نا، صحیح فیر اوہ نا بندہ جیہڑا نا آ جاندا ہے یوٹیوبراں وچ اور رکھیا جاندا۔ میں اس توں پہلے میں نہیں مندا کہ جناب کوئی تسی بڑے وڈے یوٹیوبر بن جاندے ہو۔ باقی مونیٹائز ہو جائے چینل، اینی ہوندی صرف ساڈا چینل مونیٹائز ہو گیا۔ باقی سکے لگدے نیں، ویو نہ آندا ہوئے، 1000 سبسکرائبر ہووے، ویو تہانوں 400، 500 یا 300 یا 400 آندا پیا یا 500 آندا پیا، تے اوہدا نہیں ایڈا کوئی وی ہوندا۔ اور فیر وی اللہ دا شکر ہے، اینی خوشی ہوندی ہے کہ سانوں کوئی ویکھدا پیا، سانوں 100 ویو وی آندا یا 500 ویو وی آندا، خوشی بہت زیادہ ہوندی ہے۔ باقی جے اگر جاؤ دیکھو تسی پیسے والے پاسے، تے فیر ہلے نہیں لگدا ہیگا، بس اینا ہی ہوندا ہے۔ اس توں بعد 1000 سبسکرائبر توں بعد 4000 گھنٹہ واچ کرنا ہوندا ہے۔ ہلے میرا بہت زیادہ پیا دا، میں اوہ ٹائم ہور طریقے نال وی پورا ہو جاندا ہے، لوکی کردے نیں، میں اوہ نہیں چاہندا ہیگا۔ میں چاہنا اوریجنل طریقے نال ہی کم کریے، اوریجنل طریقے نال چلے۔ چلو سال لگ جائے، 6 مہینے لگ جان، اوریجنل طریقے نال جیہڑا ٹائم آنا ہے تہاڈا، جیہڑا یوٹیوب ریکوائرمنٹ منگدا، اوہ ویسے یوٹیوب وی خوش ہوندا اگر اوریجنل طریقے نال آندا۔ چلدے رہو، چلدے رہو، چلدے رہو، سال لگ جائے، 2 سال لگ جان، اور جدوں اوہ صحیح طریقہ اور ایمانداری دا طریقہ نا، ایمانداری نال چلو گے، ان شاء اللہ تعالیٰ اک دن، اک دن لگے گا، کامیاب ہو جائے گا۔ بھین بھرا نال نیں ساڈے، اور بھین بھراواں دیاں دعاواں نال نیں، بھین بھراواں دی سپورٹ نال ہے، ان شاء اللہ چلدا رہے گا نا۔ تے ان شاء اللہ تعالیٰ 4000 گھنٹہ وی کچھ نہیں ہیگا، پورا ہو جاندا ہے۔ تہاڈیاں دعاواں چاہیدیاں، اک ویڈیو وی وائرل ہو جائے، اک ویڈیو وائرل ہو گئی، ٹائم پورا ہو جاندا ہوندا ہے۔ اک دو ویڈیو چل جان، ٹائم پورا ہو جاندا ہے۔ اور ان شاء اللہ تعالیٰ رب دے اگے ایہی دعا ہے، رب اللہ پاک دے نال کرم کرے گا، رب تعالیٰ ساڈی مدد کرے گا ان شاء اللہ تعالیٰ۔ اور ہو جائے گا 4000 گھنٹہ وی۔ اج 1000 سبسکرائبر ہو گیا، 4000 گھنٹہ وی ان شاء اللہ ہو جائے گا تہاڈیاں بھین بھراواں دی دعاواں اور تہاڈی سپورٹ نال۔ 1000 سبسکرائبر دی کرنی سی ایہہ چیز پارٹی۔ اور عاصمہ دے کہندے وی کیک لو، تے میرا تے 400-500 روپیہ خرچن لگے دل گھبران ڈیا۔ سبزی وغیرہ لیاندی ہے، آٹا لیان والا، ہور چیزاں۔ تے چلو کوئی گل نہیں، کہندے نیں بچے روز روز بچے۔ باقی ایہنیاں گلاں کردا میں، جے کوئی یوٹیوب چلاندے نیں نا، چینل چلاندے نیں، اور جیہڑے چینل والے نیں بھین بھرا، اوہناں نوں سمجھ آندی ہوئے گی، باقی جیہڑے نہیں چلاندے، اوہناں 1000 سب ہوئے تے اس توں بعد پتہ نہیں ہنیر ای پے جاندا، پیراں ہنیر ای چلنی شروع ہو جاندی اے۔ اوہ کوئی نہیں ہیگا۔ اور میں جیہڑی گل کیتی اے کہ اوہ تہاڈی سپورٹ چاہیدی اے، بھین بھراواں دی تہاڈی بہت زیادہ ضرورت ہیگی اے۔ 1 لکھ سب وی ہو جائے گا انشاءاللہ، 1000 وی ہویا، 50,000 وی ہوئے گا، 1 لکھ وی ہو جائے گا انشاءاللہ تعالیٰ۔ اور سب توں پہلے سانوں جیہڑیاں نیں اوہ تہاڈے بھین بھراواں دی ضرورت اے، مینوں باقیاں دا پتہ نہیں کہ اوہ کس طرح بن گئے نیں۔ اوہ سانوں تے تہاڈی ضرورت اے، تہاڈے نال ای اسیں آں۔ تے ناں تاں ایہہ لے رہے آں بس۔ اور میں اوہناں نوں، میرا دل نہیں کردا پیا، میں جدوں کوئی سناندی آ نا، ایہہ نال ای کمال کہندے، میں جانا جی، میں جتی لینی آ کل دی کہن ڈیا۔ اور نال ای مینوں صلاح دے دتا کہ آٹا لیاؤ یا آٹے دی گتھی لیانی، تورما نہیں لیانا، چکی دا سخت بندا پیا۔ تے اوہ گتھی لیاؤ یا نرم بندی اے روٹی۔ کنے صلاح مینوں نال مل گئے نیں۔ میرا دل کردا پیا رہن دیاں، میں ایہناں نوں کہنا رہن دیو بھائی، تسیں پاؤنڈ پونڈ دے نا رہن دیو کیک دے۔ ایہہ عاصمہ نے کیک دا ناں لیا، اوہ اکٹھے کر لیا اپنے دوالے۔ اوہ ساڈی کیمرہ بند کر کے ایہہ بحث ہوندی پئی کہ بھائی رہن دیو، یا تے کوئی ایسا کم ہوئے 100، 200، 300 چ، 200 چ ہو جائے۔ اگے ویکھ لو، ہن کیک لیانا یا کی کرنا آ۔ جی ساڈی میٹنگ بیٹھی اے اور سپرنگ میٹنگ بہہ کے جناب اک فیصلہ کر لیا گیا۔ ہو گیا ایہہ فیصلہ؟ ہاں جی۔ ٹھیک اے، مکرونی والا فیصلہ ٹھیک اے؟ ہاں جی۔ اج میٹنگ ساڈی بیٹھی اے اور ایدھر میٹنگ والے بیٹھے نیں چیئرمین، اور میں وی تھلے نال بہہ گیا بھائی ایہناں دے۔ تے ایدھروں آرڈر آیا کہ ہویا کہ کیک شیک میں کہیا رہن دیو، مکرونی بنانے آں۔ اور کیونکہ تاں ہویا کہ شام دی روٹی تاں اگے نہیں پکدی ہیگی، ایدھر روٹی پکانی اوکھی اے ذرا۔ تے روٹی تے میں پکا دیندی سی، لیکن ہن ایہہ ٹائم تے روٹی پکانی اوکھی اے۔ تے ایہی شامی ایہی سوچیا کہ شام تے ہو ای جانی اے، تقریباً ٹائم کافی ہو گیا، شام تے ہوئی جانی اے۔ جو شام اے نا، مکرونی وچ سبزی نہیں بندی پئی، مکرونی پانے آں، نالے ساڈا آٹا کلو دا پکنا بچ جائے گا۔ اور آٹا اگے لیان والا اے، بالٹی خالی ویکھی اے میں۔ اور باقی ایہہ سبزی والے سٹنے آں، اور میں مکرونی لے کے آندا، میرے کچھ ایہی صلاح کیتی کہ نالے ساڈا شام دا کھانا نا ہو جائے گا اور 200-250 دی پارٹی ہو جائے گی۔ چلو جی، لے کے آنے آں۔ اور غفران وی بیٹھا دا میٹنگ وچ، ہسدا پیا۔ ہاں، ٹھیک اے حرم؟ ٹھیک اے۔ ہاں۔ ٹھیک اے۔ ہاں، ٹھیک اے۔ چلو جی، ضامن جی لے کے آؤ۔ ایہہ لو۔ ایہدے چوں بقایا وی لیانا اے سرکار۔ کمال دی جتی اے، دیکھیے، جتی وی لے کے آنی اے جی اسیں۔ ہاں۔ تو جی، اگ چلھے چ بالی جا۔ چلو ہن لیٹ ہو جانا فیر۔ تے پکانا پینی سی۔ ہاں، چلو کوئی گل نہیں، بچے راضی ہو گئے نیں، ٹھیک اے۔ بچے وی راضی ہو گئے، تسیں وی راضی ہو۔ ہاں جی، میں ہن تے مہنگائی دا دور اے، وی 400-500 روپیہ تے لگ جاندا، ہلکا پھلکا وی کم کرو نا تے 400-500 کتے گیرا نہیں۔ ہاں۔ عاصمہ پا رہی اے جی، اوہدے چ پا کے ویکھدی پئی اے کی کی اے ایہدے چ۔ اور اگ بل گئی اے۔ اور ایہدے چ کی کی اے؟ ایہدے وچ جی آلو تے گاجراں تے چکن۔ ایہہ جی، اور ایہنوں ہن ابالیا جائے گا۔ جی، ایہنوں ابالن لگی آں۔ ٹھیک اے، ابالو۔ ضامن کہہ رہے دو مینوں۔ ایہہ بنا کے تے فیر دینیاں، انج نہیں کھان والیاں۔ اوئے لش گئی، اوئے لش گئی، ناراض ہو گئی، اوئے۔ مما، ضامن ہوناں دے۔ مما، ضامن ہوناں دے۔ ہاں جی، جاؤ ضامن ہوناں دے۔ ضامن نوں میں نور کول بھیجنا سی ٹماٹر لین واسطے، تے ٹماٹر ہی نہیں لے کے آیا، کہندا مینوں یاد ہی نہیں رہیا۔ تے میں کیچپ دے شاشے منگا لئے کہ چل ایہہ وی وچ مکرونی چ پا لاں گے اسیں۔ ایہہ بچیاں نوں ٹیوشن والوں، جاؤ بچے، ٹیوشن دے نال کھپدی پئی اے تے اوہ آکڑ کے کھلوتا وی ہن کھا کے جاواں گا۔ جا میرا پتر، جاؤ۔ ایہناں واسطے ہنے بن جانی جیہڑی کھا کے جانا اے ایہناں نے۔ ہاں۔ ایہہ ہو گئیاں، ابل گئیاں، ہن میں پانی لگی آں نچوڑن۔ چلو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چلو۔ تے میرا پیاز رہ گیا سی کٹن والا، میں چل آہستہ آہستہ کٹ لینی آں۔ تو آلو اور گاجراں میں ایہنوں بریک بریک کر کے دتیاں سی، انگوٹھا نہیں ہون ڈیا۔ اور پیاز وی میں کٹ کے، میں صرف ویڈیو بناندا رہنا، فیر اوہ پچھے سارا نا پرابلم ہوندی اے۔ میں آکھیا کہ ویڈیو بنا اور کرنے آں۔ تے پیاز بریک بریک کرنے آں۔ اس توں بعد ایہہ چکن وی بریک کرنا تسیں۔ ٹھیک ہو گیا۔ چکن کہندے تے فیر بڑا اے نا؟ ہاں جی، بہت اے اینا ای۔ نہیں تے میں گھی پا لاں۔ مکرونی ابالن دا تے یاد ای بھل گیا سی، میں تے پیاز لگی سی براؤن کرن۔ تے میں فیر ہن ایہہ گھیو وی، گھی پایا دا سی تے پیاز سی تے ہن میں کولی چ کڈھیا۔ ہاں، ٹھیک ہو گیا۔ چلو، ایہہ ابال لو، کوئی گل نہیں ہیگی۔ پانی پا لیاواں تے مکرونی ابال لاں۔ چھکو چ مکرونی کڈھنی آ فیر۔ لو جی، ساڈی مکرونی وی ابالی گئی اے۔ ہاں۔ جلدی وچ اے، میں کہندی ہوا پھر جائے، جڑے نہ۔ ہاں۔ اس طرح نکھری نکھری رہوے۔ ٹھیک ہو گیا۔ کرنے آں جی۔ ہلایا۔ چکن وی چھوٹا چھوٹا کرتا میں لاگے بیٹھا بیٹھا، ایہہ وی ٹوٹا ہو گیا جی، ایہہ ویکھ لو۔ ٹھیک اے جی۔ ہاں، ایہہ بہتا ای زیادہ بریک کر چھڑیا تے قیمہ بنا چھڑیا تسیں۔ ایہہ لو جی، فیر ٹھیک اے، چلو۔ چولھے دا ایہہ رولا آ۔ آہو، ٹھیک۔ اگ لاندے رہواں گے تے ٹھیک اے۔ چلو، بل گئی ہن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مکرونی نوں پہلے نا فرائی کر لینے آں۔ ایہہ بنانے پئے آں، اللہ خیر کرے گا۔ ایہہ چکن دی اوہ لیاندا سی۔ چکن وی میں نال ای فرائی کر لینی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کیچپ۔ آلو گاجراں۔ بسم اللہ۔ ہاں جی، ایہہ کالیاں مرچاں نیں، پانے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ ساری پا دئیے۔ ساشے لیاندا، چلو ایہہ واری پا لو، لال مرچ، بچے۔ ہاں جی، بچے کھاندے ای نہیں ہے۔ ہاں۔ کمیل آ گیا ٹیوشن توں اور ادھر آ، تے ضامن بھائی کدھر اے؟ اوہ ٹیوشن اے۔ اچھا، ہاں۔ پاپا جی، مکرونی بن گئی اے؟ آہو، تینوں میں دسن ڈیا بن گئی اے، تینوں میں کہنا تیار ہو گئی اے۔ ٹھیک اے۔ ماما کتھے اے؟ ماما تیری اندر لیٹ گئی اے، بیمار ہو گئی اے۔ اوہ اگے ٹھیک نہیں آندی تے ہن اوہ پتا نہیں کی ہو گیا اوہنوں، بی پی اوہدا لو ہو گیا، کدے ہے ای نہیں بی پی اوہدا۔ ماما۔ اوئے ماما۔ ہن آ گیا۔ او بس، او بس، بس، ہو گیا جی، آ گیا۔ ایہہ وی آؤں ہوا دے وچ آندے نیں۔ چلو کرو جی، بچے ہو گئے نیں خوش، پارٹی ہو رہی اے بچے۔ چلو کرو جلدی، مکائیے ایہہ پارٹی، شام ہو گئی اے، مکائیے ہن کم نوں۔ پائی جاؤ، لو لو۔ چلو جی۔ غفران، تینوں میں پا کے غفران، سدھے ہو تے ایویں۔ اوہ دوہری واری پے گئی اے، ہیں؟ ہاں، دو واری لے لئی غفران نے، دو واری لے لئی۔ او بس، شاباش، او شاباش۔ چلو جی، کھاؤ بسم اللہ پا کے۔ ہاں۔ او شاباش۔ اے لو جی، ٹھیک ہو گیا، ہیں؟ ہاں جی۔ بچے کھا رہے آ، بچیاں دی تے پارٹی ہو رہی اے، ماشاءاللہ دیکھو۔ آ بچیاں دی پارٹی تے ٹیوشن توں اڈیکدے اڈیکدے ٹائم آ گیا، شام ہو گئی اے۔ اور تے ٹھیک اے، ضامن مزیدار اے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ماشاءاللہ جی، حرم ساڈی کھا لئی آ۔ اوئے، ہور کھاندی اے، ہور کھانی اے۔ اوئے، تہانوں کتے ایہو جیہاں نوں۔ ٹھیک آ رہی اے میرے واسطے، اپنے واسطے؟ اپنے واسطے پا رہی آں، تہانوں وی پا دینی آں۔ چلو جی، ماشاءاللہ، جو کرو۔ میں فیر، چلو جی، بھین بھائیاں کول اجازت لوو فیر۔ تے میرے بھین بھائیو، میرے چینل نوں سبسکرائب کر دیو تے لائک تے اور شیئر وی ضرور کریو تے گھنٹی دا بٹن وی ضرور دبایو۔ تے ایہدے نال سانوں دیو اجازت۔ اللہ حافظ۔ ہاں۔